من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون بما كانوا يعملون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے، جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 9واں سپارے دا رکو 12واں سورت دا نام سورہ الاعراف، سورت دا رکو 22واں۔ بحیثیت ایک مسلمان ہر بندے دا اے ایمان کامل اور یقین محکم ہونا چاہیے کہ زمین و آسمان دا بنانے والا اور اس جہان رنگ و بو دا نظام چلانے والا اور ایک ہی ذات جدا نام اللہ ہے۔ ہمیشہ تو ہمیشہ انہیں رہنا، او دی ابتدا کوئی نہیں، او دی انتہا کوئی نہیں،
او دا یوم ولادت کوئی نہیں، او دا یوم وفات کوئی نہیں۔ اس رب العالمین دے قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے اور پیارے پیغمبر علیہ السلام دے فرامین دا مطالعہ کریے تو پتہ چلتا ہے کہ قرآن پاک دے اندر بہت سارے صفاتی نام نے رب العالمین دے۔ ذاتی نام جس طرح نبی پاک علیہ السلام دے بہت سارے صفاتی نام نے، شاہد بھی نے، مبشر بھی نے، بشیر بھی نے، نذیر بھی نے، مزمل بھی نے، مدثر بھی نے، بہت سارے صفاتی نام نبی علیہ السلام دے نے، اور دو ذاتی نام نے نبی پاک دے، ایک محمد تے ایک احمد صلی اللہ علیہ وسلم۔ اسی طرح اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نام بہت زیادہ نے۔ بعض نے تے کہا کہ 99 ذاتی صفاتی نام رب العالمین دے نے، حالاں صرف 99 نہیں معروف ہے وے، اور انہاں دی فضیلت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے، ورنہ صرف 99 نام نہیں اللہ دے نام تے بہت زیادہ نے۔ کئی ایسے نے جنہاں دا سانو پتہ ہے، جنہاں دا ذکر قرآن اندر ہے، حدیث پاک اندر ہے، اور کئی ایسے نے کہ جنہاں دا سانو علم ہی نہیں۔ بہت زیادہ اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نام نے، ذاتی نام اللہ اور صفاتی نام بہت زیادہ نے۔ میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نامہ دا تذکرہ کرا اور انہاں دی فضیلت دے حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت دی اندر پیش کرا۔ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے اگر غور کریے تو رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے صفاتی نامہ دا کئی جگہ تے ذکر فرمایا۔ مثال دے طور تے سپارہ 28 ہے تے سورت دا نام ہے سورہ حشر۔ رب العالمین فرما رہے نے کون ذات ہے؟ اللہ ذوالجلال فرمان دینے هو اللہ الذی لا الہ الا هو اللہ، صفاتی نام اللہ دے، هو اللہ الذی لا الہ الا عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق البارئ المصور هو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم۔
اللہ ذو الجلال والاکرام دے صفاتی نام او خالق بھی ہے، او مالک بھی ہے، او مصور بھی ہے، او رحمان بھی ہے، او رحیم بھی ہے، بہت سارے صفاتی نام رب العالمین نے خود اعلان فرمایا۔ اللہ ذو الجلال فرماندے نے سونیو اپنی زبان نبوتوں اعلان فرما دیو وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى، اللہ دے سارے نام ہی بڑے سونے نے، رب دے سارے نام ہی بڑے سونے نے۔ اور میں قربان جا کہا کرنا کہ سیدنا حضرت موسیٰ علیہ السلام جدو رب العالمین نال محو گفتگو ہندے اللہ ذو الجلال والاکرام نال گفتگو فرمان دے گلا باتاں کر دے تے کردیاں نا ایک دن پیار تے محبت نے جوش ماریا تے رب العالمین دے سامنے عرض کر دے نے فرمان دے نے رب آرنی انظر الیک، رب آرنی انظر الیک، اللہ جی میں تو انہوں ویکھنا چاہنا ہوں، میں تو آڈا دیدار کرنا چاہنا ہوں، اللہ جی میں تو آڈی زیارت کرنا چاہنا ہوں۔ اور میں تے سوچ رہا سا جناب موسیٰ علیہ السلام نے کیوں یہ سوال کیتا ہے؟ اے بڑی بڑی گل سی کہ رب العالمین نے براہ راست حضرت موسیٰ علیہ السلام نا بغیر کسی واسطے دے براہ راست گفتگو فرمائی، اے بڑی بڑی گل ہے۔ اس دے باوجود جناب موسیٰ فرما رہے ہیں رب آرنی انظر الیک، اللہ جی میں تو انہوں ویکھنا چاہنا وا۔ کیوں آکھیا؟ سوچیا ہوئے گا جس میرے رب دی آواز ایڈی پیاری ہے، میرا رب آپ کڈا پیارا ہوئے گا، جدی آواز ایڈی سونی ہے، میرا داتا آپ کڈا سونا ہوئے گا، جدی آواز ایڈی خوبصورت ہے، میرا رب آپ کڈا خوبصورت ہوئے گا۔ اسے واسطے جناب موسیٰ نے عرض کی تھی اللہ جی میں تو انہوں ویکھنا چاہنا ہوں۔ ایتھے فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى، اللہ ذو الجلال دے نام سارے بڑے اعلیٰ نے، سارے بڑے پاکیزہ نے، سارے بڑے خوبصورت خوبرو نے، فَادْعُوهُ بِهَا، انہوں جدوں پکارنا او دے ناماں نال پکاریا کرو، او دے ناماں دا انہوں وسیلہ دیا کرو، آکھیا کرو دعا کرو لگو نا تے زبان تو آکھیا کرو یا حنان یا منان یا ذل جلال والاکرام، جننے او دے نام بہتے لے کے او دے کولوں دعا کرو گے اللہ انہیں جلدی قبول فرما لیں گے۔ اور ویسے بھی نبی علیہ السلام دا بڑا پیارا فرمان گرامی آمنہ دے لال علیہ السلام نے فرمایا رب العالمین دے جس بندے نے 99 نام یاد کر لے، ہے بہت زیادہ نے صفاتی نام، لیکن اونا بہت زیادہ ناموں دے وچوں جس بندے نے 99 نام اللہ دے زبانی یاد کر لے، اللہ اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ کنا کچھ اسی یاد کر لینے ساڑی نسل نو، ساڑے بچے، ساڑے نوجوان انہاں نو گانیاں دیا جناب
کنواں دے حساب نال سب کچھ یاد ہے، گانے یاد نے، ربائیاں یاد نے، شاعراں دے اشعار یاد نے۔ تے جے تھوڑی جی ہمت کیتی جائے، تھوڑا جا حوصلہ کیتا جائے اور توجہ کیتی جائے تے اللہ دے 99 نام یاد کر لے۔ جدو او دے 99 نام یاد کر لوے تے پھر ایک ایک تے غور کر کہ ایک ایک دا معنی کی ہے، ایک ایک دا ترجمہ کی ہے۔ سبحان اللہ، انہوں رب بھی کہندے نے، انہوں رب بھی کہندے نے، اور رب دا معنی قرآن پاک دے اندر کئی مقامات اللہ ذوالجلال نے ان الفاظ نو استعمال فرمایا، اور انبیاء علیہ السلام نے اللہ ذوالجلال دے سامنے جدوں انہوں بلایا، جدوں انہوں پکاریا، لفظ رب دے نال پکاریا، اللہ ذوالجلال دے پیارے نبیان نے کئی مقامات قرآن نے دا تذکرہ فرمایا۔ سیدنا جناب آدم علیہ السلام دی ذات گرامی اللہ ذوالجلال نے جنت چوں نکال کے ماں جینوں تے بابا جینوں زمین دی طرف بھیجیا تے آپ ہی ول دسیا، آپ ہی طریقہ تے سلیقہ دسیا کہ میرے پیارے آدم جدو مینوں بلانا ہوئے، جدو مینوں پکارنا ہوئے، کی آکھنا ربنا ظلمنا۔ رب دا معنی پالنہار، رب دا معنی تیریاں لوڑاں پوریاں کرنے والا، رب دا معنی تینوں روزی عطا کرنے والا، رب دا معنی تینوں رزق عطا کرنے والا، رب رب پورے قرآن دے اندر ہو رہی ہے، رب دا معنی تینوں پالن والا۔ ویکھ لے بندیا کدی غور تے کرنا، آج بڑھا ہو گیا کھا کھا کے او دیاں نعمتاں، بڑھا ہو گیا پہن پہن کے تے پی پی کے او دیاں نعمتاں، تے کملیا تینوں مالک دا نال تعلق جوڑن دا ہی وال نہیں آیا۔ ایک اللہ والے کولوں پوچھیا نہ کسے نے سناؤ دی کی حال ہے، انہیں آکھیا او دیاں نعمتاں کھا کھا کے دند کس گئے نے، پر او دا شکر نہیں ادا ہوندا۔ نعمتاں کھا کھا کے ون سونیاں تے یا ڈکار مار کے اٹھ جانا، کدی تینوں مالک دی تعریف کرن دی بھی توفیق نہیں ملے، مرغے تے چرغے تے بٹیرے کھا کھا کے تے اپنیاں مجلساں محفلاں چ ہر طرح دیاں گلاں کر کے اٹھ جانا، تینوں کدی توفیق نہیں ہوئے تیری زبان تو کتے مالک دی تعریف دے چند کلمے نکل جاؤ۔ اس واسطے رب نال تعلق ایک ایک رب دے نام تے غور کریے، ربنا ظلمنا۔ جناب آدم علیہ السلام اپنے مالک نو اینا لفظاں نال پکاریا، ربنا ظلمنا، بڑھا ہو گیا تے کھانو رزق میرا رب دے رہا، اجے جوان سے جوانا نو رزق میرا رب دے رہا، اجے ٹورن جوگا نہیں سے ہویا تے رزق تینو رب نے بندو بست فرمایا، اجے بین جوگا ہی نہیں سے رزق تینو رب دے رہا، اے اجے تے دنیا تے آیا ہی نہیں سے تے تیرے ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر اللہ ذوالجلال والاکرام تیری روزی دا آپ انتظام فرما رہے سن۔ اور بڑی پیاری گل صاحب دل نے کی تھی، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کدی کلا بہ کے غور تے کر سوچتے سے، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینوں اوتھے، کنے تینوں او کملیا انسانا، کنے تینوں اوتھے رزق سی پہنچایا، ہنیرے باہر سلامت لے آیا، کہ دے حکم دینار
दस जींदा रहे कि दे हुक्म दे नाल दस जींदा रहे जदों दंद नहीं सन ते दुध पींदा रहे किन्ने तैनू रिड़ना ते टुरना सिखाया किन्ने तैनू रिड़ना ते टुरना सिखाया किन्ने तैनू बोलन दा वल सी सिखाया किन्ने तैनू छोटे वड्डा बनाया तो एहसान ओदे दा की मुल पाया ओदी एक एक नेमत अगर गौर कीता जाए अल्लाह जुल जलाल ने हाथ दिते ने पैर चलने वास्ते अता फरमाए ने वेखन रब्बुल आलमीन ने अखा अता फरमाइया सुनन कन्ना दे दो स्पीकर ते आले अता फरमाए ने कुदरत वल्लों हो जा एक अख कानी कट्ठी हो के आ जाए दुनिया दी टानी ते दुनिया दे वलियां दा लग जावे मेला गुरु सारे आ जान हर गुर दा चेला सारे जोर लावन सारे जोर लावन अकेला अकेला कदी बन सकेगा न एक अख दा डेला जे नकली डेला कोई बनावी लवेगा ओ वेखन तो बिल्कुल बेकारी रवेगा बनावन वाला फिर भी कीमत लवेगा ते आई अगली गल सोचन वाली जिन्हें तैनू मुफ्त विच सब कुछ अताया बाजू टुट जाए ना बाजू खुदा न खास्ता लत टुट जाए बाजू फ्रैक्चर हो जाए बड़े डॉक्टर साहब ने बड़े सियाने ने जी बड़े फलानी थो पढ़ के आए ने फलानी थो पढ़ के आए ने इन्ने लाख रुपया उन्हें ऑपरेशन करन दा लिया ते मरीज जाके आंदा डॉक्टर साहब को फर्क नहीं पैन दिया दर्द हुंदी है वजन नहीं चुकया जाता उन्हें है फिर असल वाली ते गल नहीं ना असल वाली ते गल नहीं ना फिर वो गल ते नहीं जड़ियां ताकत रब ने भरिया ने दुनिया की कोई ताकत उन्हां दा बदल नहीं जिन्हें तैनू मुफ्त विच जिन्हें मैनू मुफ्त विच सब कुछ अताया तू एहसान ओदे दा की मुल पाया कभी ख्याल ही नहीं। आओ जरा गौर फरमाना अल्लाह जुल जलाल वल इकराम फरमाते ने पुकारो मैनू पहला मसला ते ये समझ लो जदों पुकारना जदों आवाज देनी है दुख विच होए ते तां भी सुख विच होए ते तां भी अमीरी विच होए ते तां भी फकीरी विच होए ते तां भी कामों की वालियो जदों सौखे दिन होण उदों ओदे नाल राबता पक्का रखिया करो। खुदा न खास्ता औखे दिन आउण ते फिर बुलांदियां शर्म महसूस ना होवे। वैसे तो सुनते ना हर हाल दे अंदर पर जदों सौखे दिन होण उदों दे नाल राबता रखिया कर। खुदा न खास्ता मुश्किल दिन आ जाण ते फिर बंदे नूं ओदा दरवाजा खड़कांदियां शर्म महसूस ना होवे। अल्लाह फरमांदे ने बुलाओ मैनू पुकारो मैनू वलिल्लाहिल अस्माउल हुस्ना सारे रब दे नाम बड़े प्यारे ने सारे नाम ही बड़े खूबसूरत ने फदऊ हो बिहा
اللہ ذل جلال نو انہاں ناماں نال پکاریا کرو تے اگلی گل وَذَرُ الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِ کئی ایسے بد نصیب نے انہاں نے رب العالمین دے ناماں دا انکار کر چھڑیا ناماں دا انکار کر چھڑیا او من دے ہی نہیں رحمان بھی کوئی ذات ہے وے او من دے ہی نہیں رب بھی کوئی ذات ہے وے بلکہ قرآن پاک دے ایک اور مقام تے اللہ ذل جلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو اس بات دا آرڈر تے اعلان فرمایا اللہ فرماندے نے کذالک ارسلناک فی امت قد خلت من قبلها امم لتتلو علیہم الذی توڑی طرف وہی فرمائے تے انہاں کئی نصیب بد نصیباں جو ایسے بھی نے وَهُمْ يَكْفُرُونَ بِالرَّحْمَانِ انہاں سرے تو رحمان دی ذات نو منن تو انکار کر دیتا یعنی رب العالمین دا نام جیڑا بھی ہوئے پہلی گل اللہ دے سارے نام سونے نے اللہ دے سارے نام ہی پکیزہ نے سارے خوبصورت نے وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى جدوں بھی تے جیڑے نام نال بھی انہوں پکارو بلکہ لفظ رب جیڑا نا ایک جگہ قرآن پاک دی اندر نا رب العالمین نے بطور خاص ساڑیاں کرتوتاں ویکے نا تے ایک جگہ فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اور بندیا کیڑی شاہ نے تینوں تیرے رب والو دھوکھے چپا دیتا ہے ما غرک بربک الکریم تینوں پتہ نہیں تیرا رب کون ہے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ کیڑی شاہ نے تینوں رب والوں دھوکھے چپا دیتا تو آیا نہیں سے دنیا تے رزق اساں تینوں عطا فرمایا تو ذرا ٹرن پھرن لگ پیا رزق پھر بھی اسی دین دے رہا ہون ذرا سیانہ ہو گیا پجن نسل لگ پیا کویاں بائیاں چویاں سالہ دا ہو گیا تے ہون دکان تے بیٹھا تے آندہ کٹ نہ تو لیے تے بالا نو کتھوں پا لیے کپڑا گاز دی بجا تیل پا نہ دے تے بالا نو کتھوں پا لیے جیم جدوں سے ماں دے پیٹ اندر اے کیوں نہیں ہو سوچ دا جیم جدوں سے ماں دے پیٹ اندر دس خاں کون سی رزق عطان والا ہون ہوئے جوان تے آخنائے میماں بڑا بہادر کمان والا نہ کر مان رحمان تیرے ڈردان نہ کر مان رحمان تیرے ڈردان مت آ جائے وقت منگ کھان والا ہونا
من کہ گھٹ نہ تولا دھوکھا نہ کرا فراڈ نہ کرا جھوٹ نہ بولا تے بالا دا پیٹ کتھوں پالا اور جیڑا تینوں پالدا پیا تیرے بالا نو پالن والا بھی اوہی رب العالمین ہے اللہ ذوالجلال فرماندے نے ما غرک بربک الکریم زمیندار ہے پہلیاں چ گیا فصل بیجیے حال وائے نے کنک بیجیے مونڈی لگائیے تے اپنیاں پہلیاں دے وٹاں بنیاں تے جا کے دکان پائیے تے دکان تے جا کے ویندا گاہک بڑے آئے نے فیکٹری لائیے تے چل پئیے ایدیاں جناب تماں بڑیاں پہ گئیاں نے لوکاں آکھیا بڑی گل ہے یار فیکٹری چل پئیے کارخانہ چل پیا دکان پائیا تے چل دناں چ چل پئیے گاہک بڑے نے انہیں آکھیا اینے لاکھ روپیہ میں ایڈورٹائز تے لا دیتا ہے اینے لاکھ روپیہ میں اشتہاراں تے لا دیتا ہے اینے لاکھ روپیہ میں فلانی تشہیر تے لا دیتا ہے عرشاں تو آواز ہوندی ہوئے پاپیا سانوں وچوں ہی کڈ چھڑے آئی تشہیر دے اشتہار تے تینوں یاد رہ گیا تینوں سارے پیسے تیلے یاد رہ گئے اینے تشہیر تے لائے نہیں تے سانوں رحمت والے عرش والے رب نو وچوں ہی کڈ چھڑے آئے زمیندار اپنی فصل نو پھیرا مار دے پیا تے بڑا جناب خوش ہو رہا نال ملازم نال نوکر واندا چوری جی بڑا بھلے بھلے بڑی یاد کا گندم ہوئی ہے بڑی یاد کا مونجی ہوئی ہے انہیں آکھیا اینی آرہ تے میں سواگا ماریا اینے تے میں حلوہ چھڑے نے اینا تے میں اتے کھاد دا خرچہ کر چھڑے ہے اجے بھی نہیں سی ہونی اللہ فرمان دے نے بدبختہ سانو وچوں ہی کڈ چھڑے تینوں پتہ ہی نہیں تیری پکی فصل تے گڑا پا کے تباہ کر دیا تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں ساڈے کول کیڑی ہن تک اسی کھان نو تینوں دیندے رہے ہاں جمن تو بھی پہلا تے جمن تو بعد اسی عطا کر دے رہے ہاں تے آج سانو بھولی گئے ماں غرک آج جا کے کسے قبر تے سر چکا کے بہ گئے آج کسے مولوی نو آنا کرنی والا آج کسے شیخ نو آنا مشکل کشائے آج کسے حضرت صاحب نو آنا حاجت روائے اور بے نصیبہ ساڑھے خزانے اچھ کیڑی کمی ویکھیا ساڑھے خزانے اچھ کیڑی تھوڑ ویکھیا ماں رب شکوا کر رہے بندے نال ما غرک بربک الکریم کیڑی شاہ نے تینوں ساڑھے والوں دھوکے چ پا دیتا ہے مسئلہ ایک سمجھ لو اپنے مالک نو پکاریا کرو او دے ناماں نال مشکل پہ جائے دکھ آ جائے مصیبت آ جائے اے دروازہ اپنے مالک تے خالق دا کھٹ کھٹایا کرو اور او دے کولو جڑے دعا دے انداز دے سوال نے نا انہاں نو ذرا سامنے رکھیا کرو ایک دن مسجد نبوی دے اندر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا ایک بندہ آیا نماز تو فارغ ہویا تے رب کولوں دعا کردہ پیا اللہم انی اسألوکا بے انکا انت اللہ لا الہ الا انت الاحد الصمد اللذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اینا لفظانا دعا کردہ تے نبی پاک علیہ السلام فرمان دینے انہیں اسم اعظم نال رب کولوں دعا کیتی ہے تے جدو بندہ انج رب کولوں دعا کرے اللہ اپنے بندے دی دعا نو ضرور قبول فرما لیندے نے اس میں جڑا لا الہ الا اللہ نا اس میں اعظم اے دے اندر علماء نے کہا
الف لام میم اللہ لا الہ الا ہو، جدو دعا کرو اینا لفظانو بیچ ضرور شامل کرو، چونکہ اینو اسم اعظم آکھیا گیا تے جدو اسم اعظم نال دعا کرو گے اللہ اپنی رحمت نال قبول فرما لیں گے، کیونکہ اس واسطے کہ اللہ ذوالجلال والاکرام نو دے پیاریاں نے نبیاں نے بھی جدوں پکاریا لفظ رب نال پکاریا، جناب آدم علیہ السلام نے اپنے مالک دے خالق نو کہہ رہے نے رب خاسری اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جناب آدم نے انہا لفظانا رب نو پکاریا، اللہ نے جناب آدم علیہ السلام نو او جڑا چھنیا ہویا جنت سی اللہ نے دوبارہ عطا فرما دیتا ہے۔ ایک بدوی نا پینڈو بندہ دوروں کسے پینڈ چو آیا، نبی علیہ السلام نو آ کے کہنے لگا حضرت منو کوئی وظیفہ ہی دسو، خیر والے کلمات دسو، میں وہ لفظ پڑھدا رواں کراں، ہمیشہ ہی کراں او دیتے۔ اور تو انو پتہ ہے نبی علیہ السلام نے فرمایا بے شک عمل تھوڑا کرو لیکن ہمیشہ کرو، اے نہیں بھی ایک رات ساری رات نفل پڑھ دیا گزار دیتی ہے تے اگوں سارا سال سو کے گزار چھڑی، تھوڑا کر لو ہمیشگی والا کرو۔ نبی علیہ السلام دیکھو لا کہنے لگے حضرت منو کوئی خیر والے پلائی والے کلمے ارشاد فرماؤ۔ ہن ساڈی سوچ کی ہے، سانو کسی حضرت صاحب نال مولانا صاحب شیخ صاحب نال ملاقات دا موقع مل جائے، کسی اللہ دے ولی نال ملاقات دا شرف مل جائے تے ساڈا سب تو پہلا انہیں ہے جی مولوی جی کوئی انج دا تویز کرو نال دے دی دکان دا تھڑا ہی کوئی نہ چڑھے جیڑا آئے میرے والا، تے حضرت صاحب نے بھی چپ کر کے لکھ دیتا ہے، دا مطلب ہے بھی حضرت صاحب دے دم اندر اینی طاقت ہے بھی رب تے تینوں رزق نہیں دینا چاہتا، تے مولوی صاحب نے تکے نال ادھروں گاہ کھچ کے تیری دکان چ پا دیتے نے، عقیدہ بنا لو۔ اور نبی علیہ السلام ہر نماز دے بعد اے وظیفہ پڑھیا کر دے، امت نو یاد کروان دے، اللہم لا مانع، عقیدہ بنا لو، اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد۔ نبی علیہ السلام فرمایا کر دے لا مانع، آج عقیدہ لا مانع، دعا کرو اللہ سانو بھی اے دیتے استقامت عطا فرما دے، لا مانع لما آتیتا، کوئی نہیں روک سکدا جنوں رب دین تے آ جائے۔ اے سوچ بنا لو، عقیدہ بنا لو، لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا، جے ادھروں ڈکا لگ گیا تے سارا جگ رل کے بھی دے سکدا، فلانے نے دکان بن چھڑی ہے، فلانے نے کاروبار بن چھڑے ہے، فلانے نے فیکٹری بن چھڑی ہے، فلانے نے رشتے تے اولاد بن چھڑی ہے، کوئی نہیں بن سکدا۔ یہ سارا اختیار نہ کسی حضرت صاحب، نہ کسی شیخ صاحب، نہ کسی مولانا صاحب، نہ کسی مفتی صاحب، کسی دا اختیار نہیں، اختیار ہے تے کلے کائنات دے رب دا اختیار۔ اور اونا لوگ ساڑی سوچ، ستی سوچ، مال آ جائے، دولت آ جائے، شہرت آ جائے، عہدہ آ جائے، اقتدار آ جائے، اور اونا دی سوچ سبحان اللہ۔ حضور کوئی کلمے ہی ایسے دسو جیڑے میں ہر ویلے پڑھدا رہواں، تو ہن سن لو،
आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने इंज ना ओदा हथ नबी पाक ने अपने मुबारक हाथ विच फड़िया। साडा ते हाथ किसी बजुर्ग आदमी नाल नेक अल्लाह वाले नाल लग जाए मिलना बड़ी सआदत है, तो असीं उहनूं संभाल संभाल के रखने हैं जी। फलाने हजरत साहब के हाथ नाल मेरा हाथ लगा, उन्हां दी किस्मत दे क्या कहने जिन्हां दे हाथ मदीने वाली सरकार दे हत्थां विच आ। हाथ नबी पाक ने अपने मुबारक हाथ फड़े ते आप फरमांदे ने कुल सुबहान अल्लाह। निके निके वजीफे ने याद करने वाले। कुल सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। पेंडू बंदा सी, सादा लोग ते इंज न अपनियां उंगलां ते शुमार करदा पे सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। सुन के याद करके चला गया। थोड़ी देर बाद फिर वापस आया। हुजूर सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह इहदा माना है अल्लाह पाक है। सुभान अल्लाह दा माना है अल्लाह पाक है। अल्हम्दुलिल्लाह दा माना है सारियां तारीफां अल्लाह वास्ते। ला इलाहा इल्लल्लाह दा माना है अल्लाह के अलावा कोई इबादत दे लायक नहीं। ते अल्लाहु अकबर दा माना है अल्लाह सब नालों वड्डा। हुजूर ये तो सारा कुछ अल्लाह वास्ते हो गया तो मैनू विचों की लभा जे। आहा हुजूर मैनू विचों की लभा। हुण गल अगली भी नोट करने वाला। इत्थे किसी नूं रब 4 टके दे दे ते मूँह नहीं सीधा करता। माड़ा बंदा गरीब आदमी सलाम लैंदा हाथ इधर है ते मूँह इधर है, ते जेड़ा चज नाल तेरे नाल सलाम नहीं लैंदा तेरी गल सुनेगा। वो बादशाहां दा बादशाह है, वो अमीरां दी भी सुनदा ते फकीरां दी भी सुनदा। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने गल सुन ले, तू जदों आखेगा सुभान अल्लाह अल्लाह फरमानगे सच आखे आई मैं वाकई पाक। तू आखेगा अल्हम्दुलिल्लाह अल्लाह तैनू जवाब देंगे सच आखे सारियां तारीफां मेरे वास्ते ने। तू आखेगा ला इलाहा इल्लल्लाह अल्लाह फरमानगे सही कहन दिया मेरे अलावा इबादत दे लायक कोई नहीं। तू आखेगा अल्लाहु अकबर अल्लाह तैनू जवाब देंगे सही कह रहे हैं वाकई मैं सब नालों वड्डा वां। ते हुण लगदे हथी ना अगों ऐ कह कि अल्लाहुम्मा ग़फ़िरली या अल्लाह मैनू बख्श दे। तो वो जी पिछली चेन चलती आ रही है ना, मैं ही पाक हाँ मेरी इबादत है मैं ही मुश्किल कुशा वा मैं ही वड्डा वा। एक एक गल का जवाब दे रहे ने। तो हुण जदों आखेगा अल्लाहुम्मा ग़फ़िरली अल्लाह मैनू बख्श दे, ते अल्लाह फरमानगे जा मैं तैनू बख्श दिता है। तू आखेगा अल्लाहुम्मा रहमनी अल्लाह मेरे ते रहम फरमा दे। अल्लाह फरमानगे जाओ मैं तेरे ते रहम कर देता। तू आखेगा अल्लाहुम्मा रज़ुकनी अल्लाह मैनू रिज़्क़ अता फरमा दे। अल्लाह फरमानगे जा मैं तैनू रिज़्क़ अता फरमाया। हुण अंदाज़ा करो हाँ बख्शिश भी लभ गई रहमत भी लभ गई रिज़क भी लभ गया। जे ईमान पक्का होया तो इंशाअल्लाह कल रब दा जन्नत भी लभ जाएगा। दुआ करो हाँ अल्लाह सानू सारियां नू अपने जन्नत दा हकदार बना दे।
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے نبیاں دی کیتی جائے سیدنا جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام اپنے مالک دے خالق دے سامنے پتہ دے جدوں آپ تشریف لا گیا مصر تو نکلے تے کئی دن دا مسلسل پیدل سفر فرما کے آپ مدین دے علاقے دے اندر پہنچ جاندے نے اجے اعلان نبوت نہیں فرمایا اجے اللہ نے کلاہ نبوت نہ سرفراز نہیں فرمایا جناب موسیٰ علیہ السلام تشریف لے آ رہے ہیں لمبا سفر ہے اور کلے سفر دیاں صحبتاں برداشت کر دے آ رہے ہیں اللہ ذوالجلال دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا فرمایا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَى لَهُمْ ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ وَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ جناب موسیٰ علیہ السلام آپ تشریف لے آ رہے ہیں تے آپ مدین دے کوہ تے جدو پہنچے نا اللہ ذوالجلال دیاں مرضیاں آپ مدین دے کوہ تے پہنچے تے عجیب جا منظر ویندے نے کچھ لوگ اپنے جانورانو پانی پلاندے نے تے اپنے اپنے جانوراں دا خیال کر کے کھڑے نے اتنا ایک پاسے دو جوان بچیاں اپنے جانور اپنیاں بکریاں نو الگ تھلگ لا کے کھڑیاں نے شرم و حیا دی وجہ تو اپنے چہرے کپڑیاں نال چھپائے نے تے جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا تے آپ رہ نہ سکے خیر خائی دا انداز جناب موسیٰ علیہ السلام تشریف لے گا قرآن اندہ قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء آپ تشریف لاگا فرماندے نے نہیں میریو پہنوں گل کی اول تے توانو ایتھے آنا ہی نہیں سی چاہیدا تواڈا بکریاں چارن واسطے باپ ہوندا یا تواڈا کوئی ویر ہوندا ہن جے آئی گئیاں دے لوگ اپنے اپنے جانورانو پانی پلا رہیاں نے تے سارے لوگ اپنے اپنے کام دے اندر مشغول نے تسی الگ تھلگ کھڑیاں دے اپنے جانورانو لے کے اپنیاں بکریاں نو لے کے الگ کھڑیاں دے پہلی گل تے اے وے آئیاں کیوں تے دوجی گل لے وے جے آئی گئیاں جے تے پانی کیوں نہیں پلاندیاں اکھاں ڈل پیاں تے دل پھس پیندہ آندیاں نے وے مسافرہ ویرا کی پوچھنا اللہ نے ویر تے سانو دیتا ہی کوئی نہیں اللہ نے ویر تے سانو دیتا ہی کوئی نہیں ابا جی عمروں وڈیرے ہو گیا نے اکھاں دی بنائی کمزور ہو گئی ہے ابا جی جنگلیں چ آ نہیں سکدے تے سانو حالات دیاں مجبوریاں نے جنگلاں وچ آن تے مجبور کر دیتا ہے جناب موسیٰ علیہ السلام نے گلاں سنیاں تے دل نرم نبی دا دل تے ویسے ہی بڑا پاکیزہ ہوندا او برتن جیڑا کئی بندے رل کے نکال دینے یا او پتھر جیڑا کئی بندے مل کے اٹھان دینے اس پتھر نو سائڑ تے کیتا آپ جناب موسیٰ نے کلیا نہیں پانی نکالیا اینا بکریاں نو بھی پلایا اے بچیاں نو بھی پانی پلا کے فارغ ہوئے آپ ایک الگ جگہ درخت دے نیچے جا کے بے گئے بچیاں نو روانہ
کر دیتا تے آپ درخت دے تھلے آ کے تارا رب نال جوڑ لیاں تارا اپنے رب نال جوڑ لیا نے تے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا جناب موسیٰ علیہ السلام رب العالمین نو کہہ رہے ہیں رب انی لما انزلت الی من خیر فقیر رب نو جیڑے نام نال پکارو خالق کہہ کے بلاؤ مالک کہہ کے بلاؤ رزاق کہہ کے بلاؤ انو جنہ لفظہ نال بھی بلاؤ اللہ دے سارے نام ہی بڑے پیارے نے تے جناب موسیٰ علیہ السلام ایس لفظ نال تے ایس انداز نال پکار رہے رب انی رب انی رب دا مان پالنہار رب دا مان پالنہار تے موسیٰ علیہ السلام فرمان دے نے رب انی اللہ جی بھوک لگیے تے میں تیرے دردہ سوالیاں نبی سارے کدے درد سوالی نے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ بھوک لگیے اللہ فرماندے نے پیاریا تسی صرف روٹی منگن دے ہو میں تے روٹی پکان والی دا بندوبست کرن دیا قرآن نے کیا بچیاں گئیاں نا جناب شعیب بعض آندے نے اللہ دے نبی سن بعض آندے نے نبی نہیں سن کوئی اللہ دے نیک بندے سن ولی سن انہاں دا نام شعیب سی 2 منٹ واسطے اگر اے مان لیا جائے کہ او شعیب علیہ السلام نبی نہیں سن کوئی عام اللہ دا ولی سی تے او دی عظمت دے کیا کہنے جدا ذکر رب دا قرآن کردا ہے معمولی گل ابا جی نال مشورہ ہویا بیٹیاں دا ایک بیٹی کہنے لگی ابا دی مناسب سمجھو بندہ بڑا نیک ہے طاقتور بھی ہے تے حیادار بھی بڑا جیڑا برتن 10-12 بندے رال کے کڑ دے سن کھوچو بالٹی یا بوکا وہ کلے نہیں کڑ لیا ایڈا طاقتور سے تے ابا جی اس تے باوجود طاقتور اینا سی تے او دی حالت کی سی ابا جی جب تک ساڑے کور رہا ہے انہیں نظر چوکے ویکھیا بھی نہیں ملازم رکھو کارچ رکھو دکان تے رکھو فیکٹری چ رکھو 2 چیزاں مد نظر رکھو طاقتور بھی ہوئے کام شم کرنا لا ہوئے اور اس تو بھی بڑی گل کہ تیری عزت دا سانجا ہوئے تیری بیٹی نو اپنی بیٹی سمجھن والا ہوئے تیری ہمشیر نو اپنی ہمشیر سمجھن والا ہوئے طاقتور تے ابا جی دیانت دار تے امانت دار حیادار بڑا سی تے تھی تے اعتماد کنے فرمان لگے جا پھر جا انہوں بلا کے لیا دعا کر اللہ ساڑیاں بیٹیاں نو اے حیا نصیب فرما آج بازار دے اندر ننگے سر ننگے منہ گلے دوپٹہ ہونتے گلے تو بھی لتھ گیا اور پورا فیشن تے میک اپ کر کے ایک غیرت مند نوجوان نے پیچھے بیوی نو بٹھایا ننگے سر پیچھے بہن نو بٹھایا ننگے سر اور بڑا فخر محسوس کرتا ہے کہ اسی بڑے ماڈرن لوگ پتا تے ادو لگنا ہے نا جدو رب دی عدالت دے اندر پیش ہونا اس بیوی دے اس بہن نے تیرا گریبان پکڑنا کہ یا اللہ اس ظالم نے
روٹی دا وعدہ کاٹا ہو جاندہ تے مار مار کے میریاں ہڈیاں توڑ دیندہ نہیں دیتی. دعا کرو اللہ ساڑھے حال تے رحم و کرم فرما. ایڈی حیادہ ٹر دیئے پئی مدین دے علاقے تے رب قرآن دیا ایتاں بنا کے محمد مصطفیٰ تے نازل فرما. فَجَاءَتُهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ فَجَاءَتُهُ إِحْدَاهُمَا ایک آ رہی ہے بیٹی تمشی چال کیسی ہے تمشی عَلَى اسْتِحْيَاءٍ حیا نال وقار نال تے آکے موسیٰ علیہ السلام نوان دیئے وے ویرا مسافرہ تینو میرے ابا جی بلاندے نے پہ. ان ابی یدعوکا لیجزیکا اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین. کیسی حیانل آ رہی ہے ایک دعا تھی ٹر دی آئی اوپر طور شرم دے وے باپ میرا تینو شاد بلاوے تے دیوے اجر کرم دے. تساں جو پانی راج پلایا دیوے او مزدوری موتے کپڑا شرمولا کے او بولی سخن ضروری. موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا. آگے لگ توریو بی بی تے موسیٰ مگر صدایا. ایڈے مشکل ویلے جناب موسیٰ علیہ السلام نے اپنے اللہ نو پکاریا تے اینا لفظانا رب رب اے میرے رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ دی ذات نو او دے نامہ دا وسیلہ تے واسطہ دے کے او دے کولوں دعا کرو سوال کرو. اللہ ذوالجلال والاکرام قادر نے اس بات تے کہ تیری ہر دعا نو شرف قبولیت عطا فرمان. اللہ کولو دعا ہے اللہ سانو سارے نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا.